السلام علیکم جی۔ اک بڑی خوبصورت چیز اے، تہانوں وکھاندے آں۔ ایہہ ویکھو، ایہہ بک ایکسچینج باکس بنیا ہویا اے۔ کتاب جیہڑا نا جی، اوہ کسے وی معاشرے دی ثقافت، اوہدے کلچر دی حفاظت ہوندی اے۔ کتاب اک علم دا خزانہ اے، تہاڈی ذہن سازی کردا اے، تہاڈی کردار سازی کردی اے۔ فیر کتاب جیہڑا اے، اوہ تنہائی دا بہترین دوست اے۔ ایہہ ویکھو نا، ایہہ اک بک ایکسچینج باکس بنیا ہویا اے تے اس باکس the اصل مقصد ایہہ وے کہ تسی کوئی وی کتاب ایتھوں پڑھن لئی لے جا سکدے او۔ اگر تہاڈے کول کوئی کتاب ایکسٹرا پئی اے تے تسی ایتھے لیا کے رکھ دو تے اوہنوں کوئی وی لجا کے تے پڑھ سکدا اے۔ اک بڑا اچھا کلچر اے، ایہنوں فروغ دینا چاہیدا اے ساڈے دیساں دے وچ وی۔ اور مینوں یاد اے جدوں اسی سکول دے وچ پڑھدے ہوندے سی تے جدوں اسی اک کلاس پاس کر لیندے سی تے اپنیاں پرانیاں کتاباں کسے چاچے دے پتر، تائے دے پتر یا کسے دوست نوں دے دیندے ہوندے سی۔ ہن تے اوہ کلچر ای اوتھے ختم ہو گیا اے، لیکن سٹل اوہ کلچر اج وی ایتھے زندہ اے۔ اور ایہہ اوہدی مثال اے کہ تسی ایتھے بک ایکسچینج کر سکدے او، اپنیاں پرانیاں ایتھے دے جاؤ تے نویاں ایتھوں جا کے پڑھ لو۔ بہت شکریہ جی۔